अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदियु मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालतुन व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू
قولی رب زدنی علما وفہما وعملا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین یا بنی اسرائیل، اے یعقوب علیہ السلام دی اولاد، اذکروا نعمتی التی انعمت علیکم، میریاں انہاں نعمتاں نوں یاد کرو جو میں تواڈے اُتے انعام فرمائیاں نے، وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ، اور بے شک میں تانوں جہان والے لوگاں دے اُتے فضیلت عطا فرمائی۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے کہ جو خالق و مالک ساری کائنات دا مشکل کشا اور حاجت روا ہے۔ درود و سلام امام الانبیاء سید الرسل سید کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کہ جو پیغمبر رحمت علیہ السلام ساری کائنات دے لوگاں واسطے رہبر اور رہنما ہے۔ جس طرح اللہ وحدہ لا شریک دے علاوہ کسی دوسرے دی عبادت کرنا حرام ہے، بعین ہی امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس دے علاوہ مخلوق وچوں کسی دوسرے دی غیر مشروع طور تے اطاعت اور فرما برداری کرنا بھی حرام۔ مختصر حمد و صلات دے بعد قرآن مجید دے پہلے پارے وچوں سورہ بقرہ دے چھٹے رکوع دی پہلی ایک آیت مبارکہ اس وقت تلاوت کر کے اس کا مفہوم احباب دے گوش گزار کیتا ہے۔ اس آیت مبارکہ دے اندر اللہ وحدہ لا شریک نے بنی اسرائیل نو اپنیاں نعمتاں یاد دلائیاں اور بنی اسرائیل دے اوپر اپنے انعامات اور احسانات دا تذکرہ فرمایا۔ اللہ کریم نے جدوں تو یہ سلسلہ انسانیت پیدا فرمایا، آدم علیہ السلام تو لے کے اس دور تک من حیث القوم مجموعی طور پہ اگر کسی قوم دے اتے اللہ پاک دے بے شمار بہت سارے خصوصی انعامات نے تو بنی اسرائیل کو، ویسے تو انعامات اور احسانات ہر انسان تے اللہ دے بے شمار، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی اللہ تعالیٰ دیا نعمتوں شمار کرنا چاہو گننا چاہو تو شمار نہیں کر سکتے۔
لیکن من حیث القوم خصوصی طور پہ اللہ تعالیٰ نے جو انعامات اور احسانات کسی بھی قوم کے اتنے فرمائے وہ بنی اسرائیل سے. اسرائیل سیدنا حضرت یعقوب علیہ السلام کا نام. یعقوب علیہ السلام سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے پوتے. سیدنا یوسف علیہ السلام دے والد محترم نے. اللہ وحدہ لا شریک نے حضرت یعقوب علیہ السلام تو بعد جناب عیسیٰ علیہ السلام تک جننے بھی نبی بھیجے، جننے بھی پیغمبر اور رسول آئے، وہ سارے دے سارے حضرت یعقوب علیہ السلام دی اولاد میں. حضرت ابراہیم علیہ السلام خود نبی سن. پھر ابراہیم علیہ السلام دے دو بیٹے سے، حضرت اسماعیل علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام. یہ دونوں بیٹے بھی نبی سن. پھر اسماعیل علیہ السلام دی اولاد وچوں کوئی بیٹا، پوتا، پڑپوتا کوئی نبی نہیں بنے، بلکہ سب تو آخری نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس نسل اور اس خاندان میں. لیکن دوسری طرف حضرت اسحاق علیہ السلام خود بھی نبی نہیں. اسحاق علیہ السلام دے بیٹے یعقوب علیہ السلام بھی نبی نے. یعقوب علیہ السلام دے بیٹے یوسف علیہ السلام بھی نبی نے. پھر اگے جنہ بھی سلسلہ نبوت جاری فرمایا اللہ وحدہ لا شریک نے جناب عیسیٰ علیہ السلام تک، سارے دے سارے حضرت یعقوب علیہ السلام دی اولاد وچوں سن. اس واسطے سارے بنی اسرائیلی نبی کہلاتے. سارے نبیوں نے بنی اسرائیلی نبی کہلاتے. یہ بہت بڑا انعام، یہ بہت بڑی فضیلت سی جو اللہ وحدہ لا شریک نے اس قوم کے اوپر فرمائی کہ اللہ تعالیٰ نے اس قوم کے اندر نبوت بھی رکھی اور حکومت بھی رکھی. اللہ تعالیٰ نے اس نسل دے وچوں نبی بھی بنائے اور بادشاہ بھی بنائے. لیکن تاریخ دے اندر جس قدر ناشکری قوم بنی اسرائیل دی، پوری تاریخ انسانیت دے اندر اتنی ناشکری قوم کوئی نہیں. انفرادی طور پہ کوئی انسان ہو سکتے، لیکن من حیث القوم کوئی اللہ دیا نعمتوں تے ناشکری کرے. اور اللہ تعالیٰ نے یہی بات یاد دلائی، فرمایا اذکروا نعمتی التی انعمت علیکم. تانوں میری نعمتاں یاد کرنی چاہیے، میرے احسانات یاد کرنے چاہیے نے، کیونکہ جیڑا انسان اللہ تعالیٰ دیا نعمتوں یاد کردا ہے، اللہ وحدہ لا شریک دے احسانات دا تذکرہ کردا ہے، وہ پھر اپنے مالک دا شکریہ بھی ادا کردا. اللہ دا شکر ادا کرن دیا تین صورتاں. سب تو پہلا انسان اس نعمت دا تذکرہ کرے، اس نو بیان کرے. کسی انسان دے نال بھی نیکی دا یہی مسئلہ ہے کہ انسان بیان کردا ہے فلاں بندے دی میرے نال بڑی نیکی ہے. جدوں وہ دی نیکی سمجھے گا، وہ دا احسان سمجھے گا، پھر انسان وہ دا شکریہ بھی ادا کرتا ہے، پھر انسان وہ دا بدلہ بھی چکان دی کوشش کرتا ہے. اور دوسری شکریہ دی صورت ہے کہ انسان زبان تو لفظ حمد ادا کرے، اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے، الحمدللہ کہے، کسی انسان دا شکریہ ادا کرنا ہے، اس نو جزاک اللہ کرے کہ بھی تینوں اللہ تعالیٰ دا بدلہ عطا فرمائے، تو میرے نال نیکی کیتی. اور تیسری شکریہ ادا کرنے دی صورت ہے کہ اس نعمت نو او دے حق دے مطابق انسان ادا کرے، او دا استعمال انسان صحیح کرے، غلط استعمال نہ کرے. اللہ تعالیٰ نے بنی اسرائیل میں یہی بات بیان فرمائی. فرمایا اذکروا نعمتی التی انعمت علیکم. اے بنی اسرائیل، یعقوب علیہ السلام دی اولاد، میری انہاں نعمتاں نو، میرے انہاں احسانات نو یاد کرو جو احسانات تے نعمتاں میں تواڈے اوپر فرمائیاں. وانی فضلتکم علی العالمین. اللہ پاک فرماندے نے میں سارے جہان والیاں دے اوتے تانوں فضیلت عطا فرمائی. جہان والیاں تو مراد امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے تو پہلے لوگ جو بنی اسرائیل دے دور دے اندر سن، کہ اس دور دے اندر ساری دی ساری نبوت دا سلسلہ
اس قوم دے اندر سی، اس نسل دے اندر سی، یعقوب علیہ السلام دی اولاد دے اندر سی۔ جس لئے امام کائنات علیہ السلام تشریف لے آئے، اللہ تعالیٰ نے ساری کائنات نالوں بڑھ کے اگر اعلیٰ اور افضل شان عطا فرمائی وہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور آپ دی امت نو اللہ تعالیٰ نے باقی ساری امتاں نالوں بہتر قرار دیتا ہے۔ فرمایا کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ ولو آمن اہل الکتاب لکان خیرا لہم منہم المؤمنون واکثرهم الفاسقون۔ اللہ پاک فرماندے نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت تسی ساری امتاں نالوں بہترین امت ہو، یعنی ہون امت محمدیہ سب تو اعلیٰ ہے، امت محمدیہ سب تو بہترین ہے۔ اور امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا اسی امتاں دے وچوں تے سب تو آخر تے آئے ہیں، لیکن قیامت والے دن جنت دے اندر سب تو پہلا میری امت جائے گی، یہ کسی اور امت دی فضیلت نہیں۔ اور آپ نے اپنے زمانے دے بارے دے اندر ارشاد فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، کہ سب تو بہترین میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے، پھر میرے تو بعد میرے صحابہ دا زمانہ بہترین ہے، میرے صحابہ تو بعد تابعین دا زمانہ بہترین۔ تو یہ جو اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو فرمایا نا انی فضلتکم علی العالمین، یہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے زمانے دی بات کہ اس دور دے اندر جتنے بھی لوگ ہیں سن، جنیاں قوماں سن، جنیاں برادریاں سن، جننے خاندان سن، سب تو اعلیٰ افضل اور فضیلت والا اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو یعنی یعقوب علیہ السلام دی اولاد نو بنایا۔ اور اللہ تعالیٰ دا اعتقاض ہے کہ جو اللہ تعالیٰ دا انسان دے اتے انعام اور احسان ہوئے، پھر انسان اللہ تعالیٰ دیا انہاں نعمتاں تے اپنے اللہ دا شکریہ ادا کر۔ قرآن مجید دے اندر اللہ پاک نے بات ارشاد فرمایا وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ اللہ پاک فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دنیا جہان والیاں کائنات دے لوگاں نو یہ بات دس دیو وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ، تہاڈا رب اس بات دا اعلان کر رہا ہے، تہاڈا خالق و مالک تانوں اس بات دی اطلاع دے رہا ہے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی میرا شکریہ ادا کرو گے، اگر تسی میری نعمتاں تے میرے احسان مند ہوو گے، اللہ پاک فرماندے نے لَأَزِيدَنَّكُمْ، میں تانوں پہلا نالوں زیادہ نعمتاں دے نال نواز دیواں گا، وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اللہ پاک فرماندے نے اگر تسی میری نعمتاں تے میری ناشکری کرو گے پھر یاد رکھو میرا عذاب بھی بڑا سخت ہے۔ انسان شکر گزار ہوئے، اللہ تعالیٰ دا شکریہ ادا کرے، اللہ پاک انہاں نعمتاں دے اندر اضافہ فرما دیندے نے، انہاں نعمتاں نو بابرکت بنا دیندے نے، انہاں نعمتاں نو مفید بنا دیندے نے، جے حجم دے اندر تعداد دے اندر گنتی دے اندر زیادہ نہ بھی ہون تو انسان ہونے تو فائدہ اٹھانا۔ انسان کو کنیاں نعمتیں ایسیاں نے جہدے تو کوئی انسان فائدہ نہیں اٹھا سکتا، پیسے جیب اندر موجود نے فائدہ نہیں اٹھا سکتا، کھان پین دا سامان وہ کول موجود ہے فائدہ نہیں اٹھا سکتا، وہ اپنے کوٹھیاں بنگلے محلات موجود نے، مگر کنے ایسے انسان نے جڑے انہاں تو فائدہ نہیں اٹھا سکتے۔ یہ اللہ تعالیٰ دی نشکری دی صورت اندر عذاب ہے۔ تو جے انسان اللہ دا شکر ادا کرے تو پھر انسان کو تھوڑی چیز بھی ہوئے وہ دے واسطے فائدے والی بنتی ہے، انسان وہ دے تو فائدہ اٹھاندا ہے، پیسے دے نال اپنیاں ضرورتاں پوریاں کردا ہے، اپنا مکان موجود ہے چھت دے اندر جا کے پناہ لے لیندا ہے، گرمی سردی تے دن رات اتھے گزار سکتا۔ اللہ اکبر۔ اور کدی ایسا ہوتا ہے کہ نعمتاں دے اندر اضافہ بھی ہو جاتا ہے، ایک دیاں دو اور دو دیاں چار بھی بن جاندیاں نے، صرف انسان اللہ دا شکر ادا کرے۔ اللہ دے پیغمبر جناب داود علیہ السلام اور حضرت سلیمان علیہ السلام
یہ دو نبی نے تے دونوں باپ بیٹا نے، دونوں بنی اسرائیلی نبی یعقوب علیہ السلام دی اولاد وچوں نے۔ اللہ تعالیٰ نے انیاں نعمتاں عطا فرمائیاں کہ پرندیاں دی بولی سکھا دیتی، چڑیاں، کبوتر، کاں اور پرندے بول دے نے، تو جناب سلیمان علیہ السلام نے سن کے سمجھ آ جاندی ہے کہ کی کہہ رہے۔ داؤد علیہ السلام جا رہے نے، اللہ دی تسبیح بیان کردے نے، سبحان اللہ کہندے نے، الحمدللہ کہندے نے، انہاں دے نال پہاڑ بھی بول دے نے، در و دیوار بھی بول دے نے، چرندے پرندے درخت بھی اللہ پاک دیاں تسبیحات کہنا شروع کر دیتے ہیں۔ پھر لوہا اللہ تعالیٰ نے اتنا نرم کر دیتا ہے کہ جناب داؤد علیہ السلام نو او دے تو کوئی چیز بنان لگیا، کوئی ایٹم بنان لگیا، انہوں گرم نہیں کرنا پہندا، انہوں ہتھوڑی دے نال ضرب نہیں لگانی پہندی، اپنے ہاتھ دے نال اس نوں مروڑ دینے، جس طرح ربڑ نرم ہے اسی طرح داؤد علیہ السلام دے ہاتھ دے اندر اللہ نے لوہا نرم کر دیا۔ بہت سارے انعامات نے، بہت سارے انعامات نے جو اس باپ بیٹے دے اتے اللہ پاک نے فرمائے دے۔ ایک دن سیدنا سلیمان علیہ السلام اپنی ساری فوج نو، سارے لشکروں لے کے میدان دے اندر نکلے، تو جناب سلیمان علیہ السلام جا رہے نے، اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا فلما اتوا علی وادی النملہ قالت النملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ جناب سلیمان علیہ السلام جا رہے نے، اگے چیونٹیاں دی کیڑیاں دی وادی آ جاندی ہے، بہت ساریاں کیڑیاں تے چیونٹیاں موجود نے، انہاں وچوں ایک چیونٹی دوسریاں نو آواز دیندی ہے، آندی ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم، اے چیونٹیو اپنے اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ، اپنی اپنا گاہاں دے اندر چلیاں جاؤ۔ سلیمان علیہ السلام آ رہے نے، سلیمان علیہ السلام دا لشکر آ رہا ہے، لا یحطمنکم سلیمان وجنودہ، ایسا نہ ہوئے کہ سلیمان علیہ السلام دا لشکر تانوں کچل دے وے، انہاں نوں تے پتہ ہی نہیں لگنا، نہ تسی پیر تھلے آئیاں رڑکنا ہے، نہ تو اڈی کوئی ٹھوکر تے ٹھڈا ہی لگنا ہے، اس واسطے اپنا اپنا بچاؤ کر لو۔ چھوٹی جی چیونٹی ہے، کیڑی ہے، یہ دی آواز جناب سلیمان علیہ السلام نے سنی، فرمایا فتبسم ضاحکا من قولها، تے جناب سلیمان علیہ السلام مسکرائے، ہنسی آئی، اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام خوش ہو جاندے نے، ایک چھوٹی جی مخلوق ہے، انہوں اپنی برادری نال کنی ہمدردی تے کنی خیر خواہی ہے، تے اس موقع دے اتے جناب سلیمان علیہ السلام عرض کر دینے، رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ جناب سلیمان علیہ السلام اللہ دے حضور اس موقع تے عرض کر دینے، اللہ عرشاں والیا تو میرے تے اتنے انعامات کیتے، میرے تے اتنے احسانات کیتے، ایک چھوٹی جی مخلوق دی آواز نو میں سن بھی لیا تے سمجھ بھی لیا کہ کی کہہ رہی ہے، اللہ پاک تو مینوں توفیق عطا فرما، اللہ پاک تو مینوں ہمت اس بات دی دے، انا اشکر نعمتک اللتی انعمت علیک انعمت علی، اللہ پاک میں تیریاں انہاں نعمتاں دا تیرا شکریہ ادا کراں جڑیاں تو نعمتاں مینوں عطا فرمائیاں، والا والدیہ، تے جو تو میرے ماں باپ تے نعمتاں عطا فرمائیاں، اللہ پاک مینوں توفیق دے میں انہاں نعمتاں دا بھی شکریہ ادا کراں، کیونکہ کئی نعمتاں اور کئی انعامات تے احسانات انسان دے اتے او دے والدین دی وجہ تو ہوندے نے۔ کنے بندے نے معاشرے دے اندر جنہ دی بازار اندر، گلی اندر، محلے اندر، خاندان اندر عزت انہاں دے باپ دی وجہ تو ہے، انہاں دی ماں دی وجہ تو ہے، انہاں دے خاندان دی وجہ تو، ورنہ او دا اپنا تے کوئی کردار نہیں ہوندا۔ اس واسطے جتھے انسان اپنے اوپر نعمتاں نوں یاد کردا ہے، انہاں دا شکریہ ادا کرن دی کوشش کردا ہے، اس نوں اپنے ماں باپ دے اوتے نعمتاں دے اوتے بھی اللہ پاک دا شکریہ ادا کرنا چاہیے۔ سلیمان علیہ السلام نے یہی بات سمجھائی۔
اللہ دا شکریہ ادا کیتا ہے دیکھنا ہوں نعمتاں دے اندر اضافہ کیویں ہوندا ہے اور اللہ پاک اپنے اس وعدے نو کس طرح پورا فرماندے نے لئن شکرتم لازیدنکم اگر میریاں نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے میں تانوں پہلا نالوں زیادہ نعمتاں عطا فرما دوں۔ سلیمان علیہ السلام گئے اپنے لشکر نو الگ الگ کر دیتے، انسان الگ ہو جان، جن الگ ہو جان، پرندے الگ ہو جان، حیوان الگ ہو جان، ہر ایک جنس کی الگ الگ ٹولی بنا دیتی گئی۔ تو جناب سلیمان علیہ السلام اپنے اس لشکر کو لو اپنی اس فوج دے کو لو پوچھتے نے، اللہ دا قرآن بیان کرتا ہے 19واں پارہ سورہ نمل، فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدْ۔ جناب سلیمان علیہ السلام نے ایک ہدہد پرندے نو گم پایا، یہ نظر نہیں آیا۔ جناب سلیمان علیہ السلام لشکر والیاں نو پوچھدے نے ما لی لا ارى الهدهد ام کان من الغائبین، مینوں کی ہو گیا ہے کہ ہدہد مینوں نظر نہیں آ رہا، ایتھے مجمع دے اندر موجود ہے، کسی اور چیز دے، کسی اور جنس دے، کسی اور جانور دے پیچھے چھپیا ہے تے میریاں اکھاں تو اوجل ہے۔ ام کان من الغائبین، یا ایتھے موجود ہی نہیں، تے اج دی مجلس وچوں غائب ہے۔ اللہ دے نبی جے غیب جان دے ہوندے تے اے نہ پوچھ دے۔ دو باتاں عرض فرمائیاں سلیمان علیہ السلام نے کہ ایتھے موجود ہے مینوں نظر نہیں آ رہا، یا ایتھے موجود ہی نہیں، پیغمبر نے دسیا میں دونوں باتاں نوں نہیں جانتا۔ پتہ چلیا کہ ہدہد ایتھے موجود ہی نہیں، بڑا غصہ آیا، فرماندے نے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا اَوْ لَأَذْبَحَنَّهُ اَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ، کہ جدوں میرے کول آئے گا میں انہوں مار مار کے سخت ترین سزا دیاں گا، یا میں انہوں ذبح ہی کر دیاں گا، اَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ، جے کوئی واضح معقول عذر لے کے آ گیا، کوئی میرے کول دلیل لے کے آ گیا، پھر میں انہوں معاف بھی کر دیا۔ تھوڑی دیر گزری یہی ہدہد آ جاندہ ہے تے آ کے کہندا جناب میں تے سبا شہر دے اندر گیا ساں، اتھے ایک عورت حکمرانی کر رہی، سلیمان علیہ السلام نے وہ تصدیق فرمائی تے اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام جس ویلے اس ہدہد دی بات دی تصدیق ہوئی تے جناب سلیمان علیہ السلام اس عورت نو جو سبا شہر دی حکمران ہے، ادھوں دی بادشاہ ہے، سلیمان علیہ السلام خط لکھ دے نے کہ تو فرما بردار بن کے مسلمان بن کے میرے کو آ جا، اللہ پاک دے نال شرک نہ کر، سورج دی پوجا نہ کر، اپنا تے اپنی قوم دا گناہ اپنے ذمے نہ لے لے۔ جس ویلے اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام نے خط لکھیا نا تے اس تو دے آن تو پہلا اللہ دے پیغمبر نے دے تخت نو منگوایا ہے۔ جس ویلے تخت سامنے آیا جناب سلیمان علیہ السلام نے پھر یہ ہوئی بات کہی کہ ہذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر لنفسه فانما ومن شکر فانما یشکر لنفسه ومن کفر فان ربی غنی کریم۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے اے جڑا دا تخت میرے کو آیا ہے اللہ پاک دی طرفوں میرے واسطے آزمائش ہے کہ میں اللہ دا اس نعمت تے شکریہ ادا کرنا وا یا نہ شکری کرنا۔ یہ اللہ دے بندیاں دی نشانی ہوتی، کوئی اللہ نعمت عطا فرمائے وہ مال دی شکل اندر ہوئے، وہ کسی عہدے اقتدار تے اختیار دی شکل اندر ہوئے، وہ کسی منصب دی شکل اندر ہوئے، یا کسی بھی فائدے والی چیز دے اندر ہوئے، انسان عہدے تے اتراندا نہیں، تکبر نہیں کردا، غرور نہیں کردا، انہوں اپنے علم ذہانت اور اپنی طاقت تے قوت دا نتیجہ قرار نہیں دیندا، بلکہ فوری طور تے سمجھدا ہے کہ اے اللہ دا میرے اوتے احسان ہے، ہن مینوں اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ سلیمان علیہ السلام نے یہی بات کہی کہ میرے رب نے مینوں آزمایا ہے، لہذا سلیمان علیہ السلام اللہ دا شکر ادا کر دیں تے اللہ تعالیٰ نے نعمتاں دے اندر اضافہ کیویں کیتا ہے کہ اس ملکہ بلقیس نو جو سبا شہر دی حکمران ہے
اس نو سلیمان علیہ السلام دی رعایا دا حصہ بنا دیتا ہے اور وہ فرما بردار بنا کے سلیمان علیہ السلام دے سامنے پیش کر کے اللہ پاک نے وعدہ پورا کر دیتا ہے لئن شکرتم لازیدنکم، اگر تسی میریاں نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے میں تانوں پہلا نالوں زیادہ نعمتاں نال نواز دے۔ میرے بھائیو، انسان کو اللہ تعالیٰ دنیا دے اندر جیڑی بھی نعمت عطا فرمائے، انسان کو اپنے اللہ دا شکر گزار ہونا چاہیے، اپنے اللہ وحدہ لا شریک دا احسان مند ہونا چاہیے، اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرے، انہوں لوگاں دے سامنے بیان کرے۔ اللہ اپنے نبی نو حکم فرما رہے ہیں اما بنعمت ربک فحدث، اللہ پاک نے جیڑیاں تانوں نعمتاں عطا فرمائیاں نے وہ اظہار کرو، بیان کرو لوگاں دے سامنے۔ ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آیا، بڑی پراگندہ جی حالت اندر ہے، وہ کوئی لباس کپڑے وضاقتہ شکل و صورت کوئی نامناسب نہیں ہے۔ پیارے حبیب علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے تینوں مال دیتا ہے؟ کہنے لگا جی ہاں میرے کو مال ہے۔ فرمایا کیڑا مال ہے؟ کہندا جی ہر قسم دا مال ہے۔ اس دور دی جی دولت مال سی، کہندا بکریاں بھی موجود نے، گائیاں بھی موجود نے، اونٹ بھی موجود نے، زمین میرے کو موجود ہے، ہر قسم دی مال دی فراوانی میرے کو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر وہ اپنی حالت کی بنائی ہے؟ جس رب نے تینوں انیاں نعمتاں نال نوازے ہے وہ اللہ تیرے تے چاہتا ہے کہ تو انہاں نعمتاں دا اظہار بھی کرے۔ تو اللہ وحدہ لا شریک دا شکریہ ادا کرن دے اندر سب تو پہلی چیز اور سب تو پہلا درجہ یہ ہے کہ انسان اللہ پاک دیاں نعمتاں دا اظہار کرے، پھر زبان تو الحمدللہ کہے، اللہ دا شکر ادا کرے جی میں جناب سلیمان علیہ السلام نے کیتا ہے۔ پھر دیکھو کہ اللہ وحدہ لا شریک اس بندے واسطے وہ نعمتاں کیویں کارآمد بنا دیندے نے، مفید کیویں بنا۔ اور اگر انسان نہ شکری کر دے، قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے کئی ایک واقعات بیان فرمائے، خود اس بنی اسرائیل کے اپنے کئی واقعات، لیکن ایک بات آخر دے اختصار میں نرج کرنا، اس سے یمن شہر دے اندر، یمن ملک دے اندر سبا شہر، ایتھوں دے لوگ انہیں خوشحال سن کہ پوری دنیا دے اندر روئے زمین تے سب تو پہلا نہری نظام جڑا سی وہ سبا شہر دے اندر سی، یمن دے علاقے دے اندر سی کہ ڈیم بنایا ہے اور نہران دے ذریعے انہوں نے اپنے پورے ملک نو سراب کیتا ہے۔ اللہ وحدہ لا شریک نے ہر قسم دے پھلدار درخت انہوں نے نصیب فرمائے، حتیٰ کہ قرآن بیان کرتا ہے اللہ پاک نے فرمایا اسی انہوں دے رسیاں دے سجے کھبے یمین اور شمال دائیں اور بائیں پھلدار درخت پیدا کر۔ قریب قریب شہر نے، شہر دے اندر ملک دے اندر خوف کوئی نہیں، بد امنی کوئی نہیں، دہشت گردی کوئی نہیں، ہر قسم دا امن تو سکون ہے۔ حتیٰ کہ لوگ اس ماحول تو انہیں آوازار ہو گئے کہ اللہ کو لوگ دعا کریا کرتے سن ربنا باعد بین اسفارنا، اللہ تعالیٰ ساڑھے سفران دے اندر دوریاں پیدا کر دے، کوئی دور دور شہر ہون اسی بھی صحرا ویکھیے، جنگل ویکھیے، خالی جگہ دیکھیے۔ ساڑھے لوگ ہوندے نا شہران دے وچوں باہر چلے جاندے نے، سیر واسطے چلے جاندے نے، باہر دیاں علاقیاں دے اندر شہران دے اندر چلے جاندے، لیکن جس لئے اللہ پاک دی نافرمانی کی تھی، اللہ تعالیٰ فرما دینے اسی انہوں نے یہ بات کہی سی قُلُوا مِن رِزْقِ رَبِّكُمْ وَاشْكُرُوا لَهُ کہ اللہ پاک نے جڑا تانوں رزق عطا فرمایا ہے اس رزق وچوں کھاؤ اور اللہ دا شکریہ ادا کرو۔ لیکن انہوں نے جس نے شکری کی تھی فَأَعْرَضُوا فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ، اللہ پاک فرما دینے اوہی ڈیم کہ جدی بنیاد ہوتے انہوں دا پورا ملک سیراب سی، پورا ملک جڑا ہے سب سبز و شداب سی، اس سے ڈیم دا بند توڑ کے سیلاب دی شکل اندر پورے دے پورے شہر نو سی تباہ تے برباد کر کے رکھ۔ نہ صرف کہ انہوں دے باغات تباہ ہوئے، انہوں دیا کھیتیاں تباہ ہوئیاں، بلکہ اس تو بعد کئی سالاں تک اللہ تعالیٰ نے اس زمین میں بھی بنجر کر دی، وہ دی جڑی زرخیز تے سی پانی دے نال بہا دیتی۔ کس بات دا نتیجہ ہے؟ اللہ پاک فرما دے نے وَحَلْ نُجَازِي إِلَّا الْكَفُورِ، یہ سزا اسی نے شکرے لوگاں نو دینے ہیں جڑے اللہ تعالیٰ دیاں نعمتاں تے اللہ دا شکر ادا نہیں کرتے۔ تو اس واسطے میرے بھائیو سانو چاہیے اللہ پاک نے انسان نو جڑیاں جڑیاں بھی نعمتاں عطا فرمائیاں نے انہاں دے اوتے اللہ دا شکر ادا کرے، انہاں نعمتاں دے نال اپنے اللہ دے نال راضی رہے۔ جدوں رب نال راضی رہے گا اللہ تعالیٰ انہاں نعمتاں دے اندر اضافہ فرمائے گا، حجم دے اندر، تعداد دے اندر، گنتی دے اندر بھی، اور اگر گنتی دے اندر اضافہ نہ بھی ہویا وہ نعمت انسان واسطے کارآمد ہو جائے۔
ورنہ دوستوں پوچھو جڑے بیمار ہو جاندے نے کئی قسم دیا نعمتاں نے استعمال نہیں کر سکتے، کئی دودھ نہیں پی سکتے، کئی دہی نہیں کھا سکتے، کئی گھی نہیں استعمال کر سکتے، کنے ایسے لوگ نے جڑے پھل نہیں استعمال کر سکتے، گوشت نہیں استعمال کر سکتے، یہ نعمتاں نے۔ انسان ہر وقت اللہ دا شکر گزار ہونا چاہیے۔ اللہ پاک دے حضور دعا ہے اللہ وحدہ لا شریک سانو سارے نو اپنا شکر گزار اور فرما بردار بنائے، اور بنی اسرائیل دی طرح اللہ تعالیٰ سانو سارے نو اپنی ناشکری دے کولو محفوظ فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین والمؤمنات۔ پرسوں دے پروگرام دے اندر کسی دوست نے رکا بھیجیا سی، اگر اس مجمع دے اندر موجود ہے اور انہوں دا سوال جواب حاصل کرنا چاہتا ہے تو وہ دوبارہ بھیج دے، انہوں انشاءاللہ انہیں سوالوں دا جواب دے دیتا ہے۔